فرق لکھاں یارو ہر کوئی توفیق دے نال بندے تے ہوندی اپنے ظرف دی گل یارو کوئی بندے مٹھائی تے کوئی ایمان بندے تے آمد ہوئی حضور دی جس ویلے اے اللہ پاک نے مامان نال بندے اے اللہ پاک نے مامان نال بندے آیا کملی والا آیا کملی والا بولو آیا کملی والا آیا کملی والا پڑھیے آیا کملی والا آیا کملی والا آمد مصطفیٰ مرحبا مرحبا ایسے نہیں مرحبا مرحبا جو ہے نا اپنے ہاتھوں کا جھنڈا بنا کے لہرائیں پھر دیکھیں کیا ہی لطف آئے گا آمد مصطفیٰ مرحبا مرحبا جی آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا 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 آمد مصطفیٰ آیا کملی والا آیا کملی والا بولو آیا کملی والا آیا کملی والا دکھ مک گئے نے سب دکھیاں دے خوشیاں دے ویلے آئے نے جی دکھ مک گئے نے سب دکھیاں دے خوشیاں دے ویلے آئے نے بن رحمت رب دی دنیا تے جی بن رحمت رب دی دنیا تے آقا تشریف لے آئے نے آمد مصطفیٰ مرحبا آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا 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 آمد مصطفیٰ آیا کملی والا آیا کملی والا آپ جو میں شعر پڑھنے لگا ہوں اس کے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم کے تین معجزے شاعر کیا کہتے ہیں کہ